بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اج ماشاءاللہ منگل دا دن ہے تے 21 تاریخ ہے تے انشاءاللہ فیر اج منڈی ذرا آئے آں، پتہ کریے کہ جیہڑے ٹماٹراں نے جیہڑا نا دہائی مچائی ہوئی سی، اج ٹماٹر جیہڑا ہے نا، ٹماٹر انشاءاللہ جیہڑا نا کوئی تھوڑا ہی تھلے آ گیا ٹماٹر۔ اج ٹماٹراں دی کوئی تھوڑی جہی جیہڑا نا تہانوں خوشخبری ملے گی کہ اج ٹماٹر جیہڑا نا تھوڑا جیہا تھلے آ گیا۔ باقی انشاءاللہ ریٹ دوسریاں سبزیاں دا وی پچھاں گے۔ لاہور بادامی باغ والی منڈی جیہڑا نا، کیونکہ ٹماٹر جیہڑا نا پہلے 500 توں اتے ٹماٹر پے رہیا سی، لیکن اج خوشخبری ایہہ ہے کہ جیہڑا ٹماٹر ہے نا، ٹماٹر بالکل تھلے آ گیا۔ انشاءاللہ پتہ کراں گے کہ اج ٹماٹر دا کی ریٹ آیا، کی ریٹ نہیں آیا۔ اسے طریقے دیگر چیزاں، ہورناں چیزاں دا وی پتہ کراں گے انشاءاللہ۔ لیکن پتہ کرنے آں کہ ٹماٹر دا اج کی ریٹ آیا۔ السلام علیکم سر۔ میں کہیا سر جی، ٹماٹراں نے بڑی دہائی مچائی ہوئی ہے۔ تھوڑے تھوڑے آہستہ آہستہ تھلے۔ تھلے آ گئے نیں۔ اج ہو گئے نیں 350 روپے کلو دی۔ 350 روپے کلو۔ چنگے ٹماٹر۔ 1700 روپے دھڑی۔ ہاں جی۔ 1700 روپے نوں دھڑی ہے اس ٹائم جیہڑا نا ٹماٹر، چنگے ٹماٹر جیہڑے ستھرے ٹماٹر ہن نا، اوہ 1700 نوں مل رہے نیں۔ خرابی یعنی کہ کونی ہے، لیکن یا انشاءاللہ بارڈر کھلدے گئے تے بڑے تھلے آ جان گے، مزید ہور تھلے آن گے۔ تے جے سندھ آ گیا تے انشاءاللہ فیر۔ سندھ وی تاں ہن آن تیار ہے نا۔ ہے نیں 15-20 دن ہو گئے۔ 15-20 دن پئے نیں۔ 15-20 دے بعد تک کہندے جی سندھ انشاءاللہ آ جائے گا، ہور مزید جیہڑا نا سستے انشاءاللہ ہو جان گے۔ لیکن ساڈی تاں کوشش ایہہ ہے بھئی جیہڑا نا ٹکے ٹوکری ہو جاون کہ ہر بندہ جیہڑا نا اینوں کھا سکے، ہر بندہ آسانی نال خرید سکے۔ باقی انشاءاللہ جیہڑے تھوڑے نارمل ہن نا، اوہ 1600 تک وی دے رہے نیں، لیکن جیہڑے چنگے ٹماٹر ہن نا، اوہ 1800 روپیہ ریٹ ہیگا۔ چھوٹے کھیرے کی ریٹ ہے؟ 600 روپے دھڑی، شاہپور 500۔ 600 روپے دھڑی۔ ایہہ جیہڑے اوہناں 600 دس رہے نا، یعنی کہ اک اک دانا اوہناں نے ٹال ٹال کے سوہنا سوہنا جیہڑا نا رکھیا ہویا۔ میں کہیا جانو گوبھی کی ریٹ ہے؟ 400۔ ویسے ایہہ 400 دے رہیا، جیہڑے ٹرکاں والے ہن نا، اوتھے جاواں گے، اوہ تہانوں مزید پتہ لگے گا کہ کی ریٹ ہے اس ٹائم جیہڑا چلدا پیا، ٹھیک ہے نا؟ تے جیہڑے تھلے پھڑیے بیٹھے ہوندے نیں۔ یعنی بینگن کی ریٹ ہے؟ 300 روپے دھڑی، بینگن 60 روپے کلو۔ تے گاجراں؟ گاجر 400 روپے دھڑی، 80 روپے کلو۔ تے جیہڑا ہیگا ہے دوسرا کریلا، کریلا 500 روپے دھڑی، 100 روپے۔ لیکن کریلا 400 وی وکدا پیا، 500 وی وکدا پیا، دو تن ریٹ ہے۔ کریلا، سلیٹا، دیسی۔ توں خیر ہے، توں پچھے بیٹھا ہویا اج۔ گھاٹا ہو گیا۔ بابا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا جی، کوئی ریٹ تھلے نہیں آ گیا ہن؟ کیونکہ اج جیہڑے چنگے ٹماٹر نیں اوہ 1800 وکدے پئے۔ تے بابا جی، جیہڑا ماڑا جیہا کچا ہے، ایہہ کی ریٹ ہے؟ ایہہ 1000 روپے دھڑی۔ دیکھو جی، جیہڑا ماڑا جیہا تھوڑا جیہا کچا ہے نا، ہوندا تھوڑا جیہا لالگی اچ ہی ہے، لیکن ایہہ ہلکا جیہا کچا پکا ہوندا ہے تے فیر جیہڑا نا ایہہ 1000 روپے چ۔ باقی انشاءاللہ ہور سودے، مزید سودیاں دا وی ریٹ پتہ کریں۔ ہاں، مزید راجہ 1800 نوں ہور کی لیندے، ہور عوام کی لیندی؟ دیکھو نا، ایہو ہی جیہڑا سی نا 600 روپے، 550 نوں ہیگا سی۔ پیاز the rate us time کی ہے سر جی؟ سر جی، پیاز کی ریٹ ہے؟ کی؟ 450، 400 جیہڑا نا اس ٹائم دے رہے نیں۔ پیاز the rate تھوڑا جیہا بس ودھیا ہویا ہے، ہور کوئی نہیں۔ باقی سارے تقریباً سودے جیہڑے نا سستے نیں۔ چھوٹے بھائی، کچا کی ریٹ ہے ادرک؟ 550۔ کچا جیہڑا 550 تے جیہڑا سکا 700 روپے دھڑی۔ 700، سوری، کلو، 700 دا کلو۔ کدی کدی اسی وی مغالطہ کھا جائی دا۔ میں کہیا سر، چنگا گھیا کی ریٹ ہے؟ چنگا گھیا سر 500 روپے۔ 500 روپے دھڑی۔ تے بینگن؟ بینگن 350، 300 وچ۔ کریلا؟ کریلا جیہڑا چنگا 500 روپے دھڑی۔ تے مٹراں دا اج کی ریٹ پایا جی؟ مٹر 2000۔ مٹر جیہڑا نا، مٹر، ٹماٹر، ایہہ جیہڑا نا تھوڑا جیہا زیادہ جا رہے نیں۔ تے ٹینڈا؟ ٹینڈا 1000 روپے دھڑی۔ 1000 روپے دھڑی۔ 800 وی ہے، 700 وی ہے۔ تے شلجم 600، 700؟ شلجم 500۔ 500؟ نویں شلجم جیہڑا جی 500 تے آ گئے نیں۔ تے توری دا کی ریٹ آیا؟ توری 700۔ توری 700 روپے۔ ویکھو نا، سودے بالکل سستے ہن، کوئی ایڈے مہنگے نہیں ہن، سودے سستے ہن۔ بس دو سودے وچ ہو سکدا ہے۔ کہندے جی 2000 نوں اسیں شملہ ویچیا اے۔ باقی اسیں کوشش کری دا اے، پچھے وی پتہ کر لئی دا اے۔ اچھا، باقی اگے پھلیاں آ گئیاں، دیسی پھلیاں اور ولایتی پھلیاں۔ سر جی، ایہہ کی ریٹ، فارمی کی ریٹ اے؟ 450، 500۔ تے جیہڑیاں دیسی پئیاں نیں؟ دیسی پھلیاں جیہڑیاں 700، 800، یعنی کہ بریک ہوندیاں نیں، بڑیاں زبردست ہوندیاں نیں۔ ایہہ تھوڑی جیہی موٹی ہوندی اے۔ تے سر، ایہہ بھنڈی؟ بھنڈی بھاجی 700 دی دھڑی۔ بھنڈی 700 دی دھڑی۔ ایہدے وچ ہر چیز دا اک مختلف ریٹ ہوندے نیں، دو کیٹاگریاں چ ہوندیاں نیں، دو وچ ہوندیاں نیں، تن وچ کر لون، اوس حساب نال ریٹ لائے ہوندے نیں۔ اچھا، کہ گوبھی دا تہانوں دساں، گوبھی جیہڑی نا گوبھی، اج گوبھی the rate تھلے ہیگا، 250 وی وکدی پئی، 300 وی وکدی پئی، 350 وی وکدی پئی۔ جے میں کہیا سر، گاجراں کی ریٹ اے؟ اوکاڑے آلیو، کی حال اے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ کی ریٹ؟ 450؟ 450۔ 400، 450۔ تے شلجم؟ 4.5، 4 جیہڑا نا شلجم دا وی ریٹ جیہڑا نا، ہاں، مختلف ریٹ، ہر بندے دا مختلف ریٹ اے، اک ریٹ نہیں ہوندا۔ جدوں ایہہ شام نوں بولی ہوندی اے نا، اصل ریٹ the اوتھے فرق آندا اے۔ کسے نوں اوہو چیز 500 دی مل جاندی، اوہو چیز دی 300 دی مل جاندی۔ بس صرف تھوڑا جیہا فرق ایہہ ہوندا اے۔ ایہہ کیونکہ بولی the rate اے 1600۔ ویکھو نا، ایہہ ایران دا اے، ایہہ 1600، لیکن جیہڑا دوسرا افغانستان دا اے نا، اوہ ایس ٹائم 1800 نوں دھڑی اے، 1700 نوں وی دھڑی اے، 1600 نوں وی دھڑی اے۔ میرے خیال نال 16 توں تھلے تاں نہیں ہونا، مشکل اے، کیونکہ 16 توں تھلے تاں مڑ زیادہ بیکار ہی ہوئے گا۔ جیہدی کیچ اپ بندی، اوہ ہی لے جائے گا، ٹھیک اے نا؟ چھوٹے بھائی، کی ریٹ اے؟ 750 روپیہ بند گوبھی، 1500 توں تھلے آئی۔ تسی ایہہ حساب لا لو، ایس ٹائم 750 روپے دھڑی ہو گئی ہوئی اے۔ کیونکہ جی کجھ سودے بڑے مہنگے ہو گئے سی، بہت مہنگے ہو گئے سی، لیکن ہن تاں تھلے آ گئے نا۔ ہن تاں بڑے، اجے وی جس جس طریقے سردی آہستہ آہستہ آندی گئی نا، تے انشاءاللہ سودے ہور سستے ہوندے جان گے، مزید سستے ہون گے۔ تے انشاءاللہ اجے ہور مزید جیہڑا نا، انشاءاللہ ہور تھلے آن گے ریٹ۔ تہانوں ریٹ وی انشاءاللہ پہنچا دینا۔ ریٹ بابا وکدی اے۔ دیکھو نا، اوہی میں اج دا جیہڑا ریٹ دے رہیا نا، 350 توں لے کے نا 250 توڑی وکدی پئی۔ 300 وی وکدی پئی اے، 250 وی وکدی پئی اے۔ ایہہ حالات اج گوبھی دا اے، ٹھیک اے نا؟ کیونکہ جدوں زیادہ چیز آئی ہووے نا، تے فیر ریٹ we تھوڑا جیہا کم ہو جاندا اے۔ جے زیادہ تھوڑی چیز آئی ہووے، گاہک زیادہ ہووے، حالانکہ اج دن منگل دا اے تے ماشاءاللہ گاہک وی ٹھیک، زبردست جیہڑا نا گاہک وی۔ کہ ماشاءاللہ ہور سودیاں دا پتہ کریے کہ جیہڑے اج ہور مزید سودے جیہڑے نیں۔ لالا، کی ریٹ اے ٹینڈی؟ ٹینڈی 800 روپے دھڑی۔ ماڑو؟ ماڑو 500 روپے دھڑی۔ لوکی؟ لوکی 400، 500، لوکی وی 500 روپیہ جیہڑا نا، لوکی وی 500 ایس ٹائم اے۔ لیکن سودے ماشاءاللہ بڑے زبردست جیہڑے نا، مزید جیہڑے نا ہور ڈاؤن ہو رہے نیں، تھلے تھلے آ رہے نیں سب۔ لالا، کی ریٹ اے ٹینڈے؟ 2000 دی دھڑی۔ نہیں، صحیح جیہڑا ریٹ ویچ رہے اوہ دسو۔ ہیں؟ 12، 13، 1200، 1300، 1200، 1300، یعنی کہ ٹینڈے the rate ہیگا۔ باقی کئی لوک ہوندے نیں جیہڑا نا مذاق وی کردے نیں، مذاق نال فیر اوہناں کول دوبارہ سانوں وی پتہ لگ جاندا کہ ایہہ یار ساڈے نال مذاق کر رہے نیں۔ فیر جیہڑا اچھا، بھائی صاحب، حلوہ کی ریٹ اے؟ 500۔ 500 حلوہ جیہڑا نا، حلوہ 500 روپیہ ہو گیا۔ تسی ایہہ دسو۔ اج مرچاں دا جیہڑا ریٹ اے نا، مرچاں the rate اج 300 روپے دھڑی اے، ٹھیک اے نا؟ کالی مرچ جیہڑی آئی اے نا، ایہدا 300 روپے دھڑی، دوسری وی ایہو ہی تقریباً ریٹ اے۔ 400-500۔ نہیں، میں ایہو ہی کروں۔ اچھا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ میں ایہنوں لبھن ڈیا بھین چود، 500۔ اگے انشاءاللہ میتھی دا پتہ کریے اور دھنیے دا پتہ کریے کہ دھنیا اور میتھی کی ریٹ اے ایس ٹائم جیہڑا جا رہیا، ٹھیک اے نا؟ کیونکہ جیہڑا باہر میتھی چلدی پئی سی 250، 200، 250، 200، لیکن ایتھے پتہ کرنے کہ ایتھے کی ریٹ۔ خراب ہوئی پئی اے، ویچی نہیں گئی، ایہہ خراب ہو گئی اے میتھی۔ کنا نقصان ہویا ہوئے گا، ایہہ اللہ بہتر جاندا اے۔ دھنیا وی ماشاءاللہ ہن ایس ٹائم جیہڑا نا گڈیاں دے حساب نال۔ تسی ایدھر آئیو میرے کول۔ ہیں؟ 700؟ 700 روپے دھڑی جیہڑا نا ایس ٹائم دھنیا ویچ رہے، 140 روپے۔ ہیں؟ 400 دی دھڑی اے، سوری، 400 دی دھڑی کہہ رہیا۔ تھوڑا جیہا میں دور کھڑا تاں واسطے جیہڑا، کیونکہ اگے نہیں جا رہیا، اتے فیر پیر آندے نیں۔ لیکن 400 روپے دھڑی کہہ رہیا جے ایس ٹائم۔ لالا، توں وی ایہو ای ریٹ کہ تیرا ریٹ ودھ اے؟ ہیں؟ 350۔ ویکھ لئیں یار، دو نمبر the rate دئیں، لوک گالاں نہ کڈھن گے۔ 400 روپے دھڑی، 400 روپے دھڑی۔ ویکھو نا، وچ تھوڑی جیہی ڈنڈی ماردے ہن، باقی فیر وی دس جاندے۔ آ مولوی، اج کی ریٹ اے سارے؟ میتھی بھائی جی ایدھر 200 روپے دھڑی وکدی پئی جی۔ 200 روپے دھڑی میتھی۔ اچھا، 150، 200، اوہ تھوڑی جیہی ہولی، ایہہ بڑی چنگی زبردست جیہڑی چیز ویچدے پئے نیں، بڑی کمال دی میتھی اے جی۔ 200 روپے دھڑی۔ ایہہ حالات ذرا جیہڑے نا منڈی دے، منڈی دے اج واقعی سودے جیہڑے نا بڑے سستے ہن۔ اج تقریباً سارے سودے جیہڑے نا اوہ سستے ہن۔ ایس ٹائم جیہڑا نا تقریباً سارے سودے جیہڑے نا سستے ہوئے ہوئے نیں، کوئی ایسا سودا نہیں کہ جیہڑا مہنگا ہو رہیا۔ بس دو یا تن چیزاں جیہڑیاں نا اوہ مہنگیاں نیں۔ شملہ مرچ مہنگی اے، یا ٹماٹر مہنگے نیں، یا مٹر مہنگے نیں، بس ایہہ چیزاں تھوڑا جیہا مہنگیاں نیں۔ تے باقی تقریباً جیہڑا نا سارے سودے جیہڑے نا ایس ٹائم بالکل تھلے آ گئے۔ تسی ویکھو کہ میتھی تاں، اوہ میں کہیا سارا، ایہہ ڈانگا کتھوں لے آندی میتھی؟ اونلی 205 KG۔ او خیر ہووے، لیکن بڑی وڈی وڈی بڑی اے نا۔ کوئی نہیں، وڈے جی ہن فیر گھر ای، کٹدا تے نہیں بندہ اوہناں نوں۔ ایہہ تاں گل صحیح گل اے۔ لیکن ایہہ حالات ذرا ایس ٹائم، او شہزادہ لگے، شہزادہ لگے، ٹھیک ہو گیا۔ بس میرے وڈے چھوٹے وچ ای ہوندے نیں۔ ایہہ حالات ایس ٹائم جیہڑا منڈی دا اے نا، اوہ اسی تہانوں دکھا رہے آں روزانہ دی بنیاد تے، کیونکہ اج منگل دا دن اے، اج ذرا سودے زیادہ سستے ہو گئے نیں، مزید سستے ہو گئے نیں، اگے نالوں وی بہتر ہو گیا کم۔ تے باقی ہور سودیاں دا وی پتہ کراں گے، کیونکہ انشاءاللہ ہن اگے آلو وی نواں آ جائے گا۔ اجے تاں فی الحال پرانا اے، 250، 300، 250، 300 جیہڑا نا آلو وکدا پیا۔ پھکا آلو جیہڑا نا اوہ پھکا آلو جناب 250 روپے دھڑی۔ 250 روپے دھڑی۔ 250 دا صرف 5 کلو۔ میں کہیا سرکار نواں وی تاں ہن شروع ہونا۔ اور نواں جناب شروع ہویا، مہنگا بڑا اے، 400 روپے دھڑی۔ ہاں، 400 روپے دھڑی، ٹھیک ہو گیا۔ کوئی نہیں، دو چار دناں دے وچ سیٹنگ ہو جائے گی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اچھا، میں ایہہ جاننا یار، منگل نوں اینا کدی گاہک نہیں نکلیا جنا اج گاہک۔ ماشاءاللہ، اج بہت زیادہ گاہک۔ ایویں گل اے نا؟ بہت زیادہ، بہت زیادہ۔ اور سودے وی بڑے سستے ہو گئے نیں۔ ہاں، سودے بہت۔ تن چیزاں مہنگیاں نیں۔ شملہ مرچ، ہر سودے دا تہانوں دسی دا، جیہڑا سودا رہ جاوے، سوری، معذرت کرنے کہ ایہہ سودا رہ گیا۔ باقی جیہڑا ریٹ ایس ٹائم چل رہیا اے، اوہ تہانوں اسی ضرور دس رہے آں کہ ایہدا ریٹ ایہہ چل رہیا۔ چھوٹے بھائی، مٹر کی ریٹ دے؟ مٹر 2000۔ ویکھو نا، مٹر جیہڑا نا اوہ مہنگا اے، ٹماٹر ہو گیا یا اک دو چیزاں ہور جیہڑیاں نا اوہ مہنگیاں نیں، باقی کوئی ایڈا مسئلہ نہیں ہیگا۔ ہاں جی، پتہ نہیں ہن بہتر خدا جاندا۔ صحیح ریٹ دساں نا لالا، 200 روپے دھڑی لالا بس، کیونکہ ہن ایہناں بولیاں شروع کر دتیاں نیں، بولیاں مارنیاں، لوکاں نوں آوازاں مارنیاں شروع کر دتیاں نیں کہ ہن آ جاؤ، ہن خرید لوو کہ جنا وی خریدا جانا۔ چل میں بتاؤں، 50 روپے، 50 روپے۔ حالات تسی خود وی، تہاڈے سامنے اسی تہانوں دکھائی دا، خود تہاڈے سامنے دکھائی دا کہ کی ایس ٹائم حساب کتاب جیہڑا نا چلدا پیا۔ ایہہ بھنڈی the rate. لالا، کی ریٹ اے بھنڈی؟ ہاں؟ 500 روپے دھڑی۔ 500 روپے دھڑی بھنڈی، 500 کا۔ ہاں، بھنڈی کل دی آئی بڑی اے۔ بھنڈی کل وی بڑی آئی سی، بھنڈی اج وی بڑی آئی اے۔ پالک اوہی 200، 250، 200، 250، بس ایہہ ریٹ جیہڑا نا چلدا پیا۔ اوئے آ جا۔ اللہ دی مہربانی نال اجے ہور سودے سستے ہون گے۔ اجے ہور 4-5 دناں توں بعد جیہڑا نا ہور ویکھو سودے ہور سستے ہون گے۔ کہ باقی تہانوں حالات دکھا دتا۔ اج رش وی بڑا نکلا، بڑا گاہک نکلا، کھل کے گاہک نکلا۔ جدوں گاہک نکلا تے فیر تھوڑے سودے وی اج زیادہ آئے ہوئے سی۔ اج سودے وی ماشاءاللہ زیادہ آئے ہوئے سی تے گاہک وی جیہڑا نا صحیح نکلا۔ اور سر، میں کہیا سر، دیسی مرچ کی ریٹ ہے؟ 400۔ سر، پیندی، کون کہندا؟ کسے کیہڑے کم دی نہیں مزدوری ہوندی؟ دسو۔